السلام علیکم۔ آپ سنائیں، ٹھیک ہیں؟ ماشاءاللہ۔ کھائیں، کھائیں، ابھی آپ کھائیں۔ اج کل مینوں دو شہراں دے لوک مل رہے انڈیا پنجاب توں، جلندھر تے لدھیانہ، تے دوواں دی بولی بڑی مٹھی، ساڈے فیصل آباد ورگی اے۔ تے تسیں فیصل آباد دے او؟ اوہ لو جی، ایہہ فیصل آباد دے نیں بھا جی۔ تسیں بھا جی؟ اوہ وی کول ای اپنے، ٹھیک اے نا؟ اچھا، تے لیٹسٹ سردار او؟ کہہ سکدے آ جی۔ اچھا، ویسے اک گل اے، اج کل تہانوں پتہ انڈیا پنجاب چ مینوں بہت پیار کردے لوک۔ بڑا، بڑا۔ بہت پیار کردے۔ بالکل۔ تے چلو فیر کہندے، اک اردو چ کہندے نیں، "بات نکلے گی تو بہت دور تلک جائے گی۔" کنے؟ سرگودھے تک؟ نہیں بھا جی، اوہ ہور بہت اگے نکل جانی۔ میں پچھن لگا سی کہ پگ کیوں نہیں پائی؟ فیر میں کہیا بھئی ایہہ اک دھرم دا معاملہ آ جاندا، ایہنوں آپاں رہن دینے آں۔ اچھا، کداں، رہندے اکٹھے او؟ ہاں جی۔ نہیں جی، اسیں اکٹھے کمپنی چ کم کردے آں۔ میں ہیگا جی الیکٹریکل انجینئر ایتھے کمپنی چ، فون the company اے جی گورے دی۔ اچھا۔ مینوں 14 سال ہو گئے۔ اوتھے؟ نہیں، یو اے ای چ۔ یو اے ای چ۔ اچھا، تے ایہناں نال تعلق کنی دیر ہو گئی؟ ایہناں نال میں ریسنٹلی 1 سال ہو گیا کمپنی۔ 1 سال دے وچ تہانوں لگا تے نہیں بھئی ایہہ کوئی؟ نہیں، نہیں، بہت پیارا۔ کنا بچہ اے نا، ایہہ پنجابی کنی مزیدار آ۔ پنجابی بہت مزیدار۔ ہے نا؟ ہاں جی۔ بیسکلی پتہ کی گل آ؟ ایہہ نا مینوں کہہ رہیا سی کہ میں نا بھائی نال گل کردا واں تے تہاڈے علاقے دے جانی بھائی۔ میں کہیا یار چل چلدے آں، شاید مینوں کیہڑا جاندے۔ جا کے ٹرائی کردے آں فیصل آباد دے میں وی۔ ہاں۔ تے میں کہیا توں اوہناں دا بہت وڈا فین آ تے میں تیرے توں وی وڈا اوہناں دا ایئر کولر آ۔ نہیں، نہیں، تسیں ویر او میرے، فین فون کی آ؟ آہ دیکھو۔ اچھا، دوجی اک ریکویسٹ ہور اے۔ آہ دو تن بندے اکٹھے پھر رہے۔ بھا جی، ایہنوں وچ تے لیا نا۔ آؤن گے یار، آؤن گے۔ اوئے، اوہ ہن اس توں نہیں دے، کوئی وڈی سکرین والا کیمرہ لے کے آ۔ آہ ویکھ لو، آہ ویکھو ناظرین ذرا۔ آہ بھائی پلیٹ تھلے، آہ ہیلو، تیرے پلیٹ لیس گھٹ جانے، تھلے کر۔ اچھا۔ میں 4 سالاں واسطے دبئی گیا۔ میں 4 سالاں بعد وی نہیں دبئی نوں جانا واپس۔ میں کہیا تیرے پلیٹ لیٹ گھٹ جانے، کہندا میں نواز شریف آں۔ اچھا بھا جی، چلو اوہ تے ہو گئی گل۔ ہن کوئی ایتھے ویاہ ویوہ دا کوئی سین؟ نہیں بھا جی، ویاہ تاں انڈیا کراواں گے۔ اوتھے ہی کراؤنا؟ بالکل۔ اوکے۔ ٹھیک، اوتھے کوئی لایا حساب؟ نہیں، گھر دے لاؤن گے۔ گھر دے آپے لاؤن گے۔ بڑا توں بچہ ایں۔ اچھا، اچھا بچہ، بالکل۔ بالکل، بالکل۔ کیمرے اگے تاں نہیں بن رہیا صرف؟ نہیں، اوہ تاں فیر بند ہو لین دو۔ کنے بھین بھرا او؟ اسیں چار بھین بھرا جی۔ چار بھین بھرا۔ جی۔ چلو، ماشاءاللہ۔ تے اوتھے گھر اپنا؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ اوکے، ہور وی کوئی باہر ہیگا ملکوں؟ نہیں، میں ہی ہاں فی الحال باہر۔ ویسے میں، سوری، میری سسٹر آ، اوہ انگلینڈ ہوندی۔ انگلینڈ آ۔ اچھا، انگلینڈ ویاہ کیتا اوہدا یا؟ ویاہ ہی۔ اچھا، اوتھے ویاہی آ۔ ہاں جی۔ چلو، فیر تاں بھا جی اوہ وی ویکھو گی پروگرام تے۔ بھین جی۔ بالکل۔ سلام، سلام بھین جی۔ دیدی۔ میرا بھرا، چھوٹا بھرا بڑا فین آ تہاڈا، تے میں اس توں وی وڈا۔ سارے فین۔ بالکل۔ تسیں ہیلمٹ لاہ لو، کی گل ہوئی؟ ایکسیڈنٹ ہو جائے۔ اچھا، قسمے تہاڈے والے بندے کہ نا پرانیاں فلماں چ لائٹ مین ہوندے آ۔ اوہ اقبال نوں بلا کے لیا، لائٹ ٹھیک کرے۔ قسمے میں صحیح گل۔ اک تہاڈے ورگا بالکل بندہ اوتھے لاہور ہے کہ نا ایونیو سٹوڈیو تے دوجا سٹوڈیو، اوہدے چ پھر رہیا ہوندا، یقین کرو، لائٹ مین آ اوہ۔ میری فیلڈ وی ایہی اے بھائی۔ لائٹ مین یعنی الیکٹرک۔ Electrical engineer. کیوں، میں صحیح بجھیا کہ نہیں؟ میں کہندا، تہاڈی کیا بات اے سر۔ صحیح گل آ۔ ہیں؟ ہاں، وا دسو، یقین کرو کی؟ یقین کرو، میری دلی خواہش سی، اج اوہ پوری ہوئی کہ میں فیصل آباد جانا۔ ایہنوں میں کہندا رہندا سی، اسیں اکٹھے کمپنی، میں کہندا میں گیا نا، میں یار جانی بھائی نوں لازمی جا کے جداں وی ملنا، میں ملنا ضرور اے اک وار۔ ساڈی سویرے وی جدوں اسیں کم تے آئی دا، اسیں ملدے آں، ساڈی سویر توں پہلی گل ایہی ہوندی اے، اور راتی شو دیکھیا سی؟ نہیں، اوہناں نے، اوہ نیشا نے دو شو بڑے اچھے کیتے پچھے۔ بالکل، بالکل، میں ہنے دیکھیا۔ اوہناں نے جیہدے تے اوہناں نے گل چ پائے، اوہ ہڑتال والا کر رہے نیں جیہڑا بھئی سانوں انصاف دیو۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تے اک اوہناں نے کل ٹپیاں والا کیتا۔ اج دا وی شو بہت ودھیا اے۔ ٹپیاں والا۔ نہیں، اج نواں شو کیتا، برف، فیصل ڈرامے، برف تے تاں برف، املی نوں جگتاں پیندیاں برف دیاں۔ اچھا، اوہ نہیں میں دیکھیا ہلے۔ کل راتی اوہ۔ اچھا، اوہ سجاد دی ٹیم تے۔ سجاد دی ٹیم تے۔ یوسی والا تاں بھائی دے چینل تے اے نا۔ ہاں، ہاں جی۔ بھائی نے، میرے استاد نیں، میرے استاد نیں یار، اوہناں نوں کجھ، او یار منع کر۔ آہو، نہیں، نہیں، میں جا کے ویکھنا اوہناں دا کی حال کرنا۔ اوہناں نے جیہڑیاں گیماں پائیاں نیں نا، بھا جی، ایداں چنگا نہیں لگدا۔ کئی بندے وچارے بھولے ہوندے، اوہ سچ مچ ای سمجھ لیندے آ کہ بھئی پتہ نہیں ایداں کردا ایہناں نوں۔ تے بہت سارے لوکی ایہہ سمجھدے نیں کہ میں جان کے نا ایکٹنگ کردا، اوہ جلدی آ جاندے۔ بھا جی، جلدی نئیں آؤندے، اوہ جدوں آؤندے میں اودوں ای ویڈیو بناؤنا ہاں۔ تے بھا جی، میں تہانوں ایہہ دسنی سی گل کہ میں جدوں تہاڈا غیرت فوت ہویا سی، کال آئی سی۔ کال آئی سیگی۔ اس توں وی پہلاں جو تہاڈے آؤندے ہوندے سیگے چھوٹے چھوٹے کلپ۔ ہاں، ٹوٹے ہوندے ڈبنگ والے۔ ہے نا؟ نکے نکے۔ تے اودوں توں فین آں تے میں اپنے نا یاراں دوستاں نوں محلے دے وچ دسنا کہ ایداں ایداں کال ریکارڈنگ سنو جا کے نا۔ کہندے، "یار، کی توں سندا رہندا پاکستانیاں دیاں ڈرامے جیہے، کی سندا رہندا؟" میں کہنا، "نئیں، ایہہ دیکھیں توں، بہت ودھیا گل کیتی اے ایداں، ہے نا؟" تے میں جد دا فین آں تہاڈا۔ اچھا، اچھا، اچھا۔ غیرت اودوں ایسی، اس پارٹ 2، پارٹ 3 تسیں کڈھے آ۔ ہاں، ہاں، ہاں۔ تے بڑا مینوں خوشی ہوئی تہاڈے نال مل کے۔ چلو، چلو، نئیں، آپاں فیر وی ملاں گے۔ میں نا ہن تہانوں فیصل آباد ملنا۔ بھا جی، نئیں، میں ایتھے نا اک ہر مہینے اک شو اسیں کرن لگے آں۔ میں تے اک میرا انڈیا دا ویر آ، اسیں دوویں رل کے اسیں ہال لیا کرنا وڈا۔ نئیں، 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 انڈیا دا میں ریفرنس دے رہیا نا کہ انڈیا دا ویر اے۔ تے ہال لیا کرنا 800-900 بندے دا، فیملیاں تے نال سارے دوست، تے 2-2.5 گھنٹے گانا شانا، فیصل رامے، فرید، فیر انڈیا چ اک دو دوست سنگر، وڈا شو کریا کرنا آپاں۔ دیکھ لو، تسیں حساب لاؤ کہ پورا میں ای پنجابی بیٹھا ساں انڈیا۔ ہاں، صحیح گل۔ کنا پیار مینوں تہاڈے نال۔ اسیں تے نائجیریا دے۔ ہاں جی۔ اسیں نائجیریا دے، اسیں پنجابی آں۔ کل میں اک جگہ تے شو کیتا نا، اوتھے اک سردار جی، ایہناں نے پگ پائی، مینوں جپھی پا کے نا تے اوہ میں وی جپھی پاؤنی۔ رون لگ پیا تے میں کہیا، "کدھر؟" کہندا، "بھا جی، میری اج دی ٹکٹ سی، میں صرف تہاڈا کر کے اگے کرائی اے۔" بھا جی، ہاں جی۔ بھا جی، میں مطلب بڑے بڑے اداکاراں the fan ہاں، لیکن تہاڈا میں سپیشلی وائس سن کے فین ہویا، سمجھ گئے؟ مطلب تہاڈی جیہڑی آئی سی نا بٹ تے بھٹی، یقین کرو میں اک دفعہ وی نئیں دیکھی، لیکن جیہڑی اس توں بعد تہاڈا اک اوہ آیا نئیں جی، اوہ قبر والا کہ تہاڈا سی چلیا نظام۔ اس توں بعد کفن والا، کفن والا۔ پہلے بندے او، مطلب میں جیہدا کفن والی کال۔ کفن والی، اللہ بھلا کرے تہاڈا۔ اوہ سن کے میں، یقین کرو، تہاڈا ہر پروگرام، ہر چیز۔ لیکن میں تہانوں فیصل آباد کئی دفعہ گیا وی، میں اک دو دفعہ میسج وی کیتے، تسیں بزی رہندے او، لیکن سنے نئیں۔ میں سپیشلی اس واسطے آیا کہ میں کہیا میں تہانوں اوتھے وی انشاءاللہ ایتھے وی جدھر شو ہون گے آواں گا۔ میں گھرے وی کہنا کہ بھا جی، اوہ جیہڑی تہاڈی کفن والا نئیں، میں کہاں اوہ وی نئیں میں سنی۔ فیر اوہ کہنا، فیر میں تہاڈی اوہ جیہڑی ادھے مرلے والی تسیں کال کیتی، ادھا مرلہ۔ نئیں، یقین کرو شہزاد بھائی، تہاڈے جیہڑے نا، مطلب، ایہہ تے ہن تسیں ویڈیو چڑھان لگے نا، اس توں پہلے زیادہ ڈبنگ ہوندی سی، کالاں ہوندیاں سی، ڈبنگ زیادہ ہوندی سی۔ کزن اسلام آباد ہوندے نیں، اوہنے کہنا، "یار، نواں کلپ آیا شہزاد بھائی۔" اوہ جاندے یار، تہاڈے ورگے بندے دے اسلام آباد کزن ہوندے ای نئیں۔ اوہ نئیں ہوندے، اوہ تے ایتھے سادھوکی، کاموکی، کتے نال ای پیندے آ نا۔ کتے فتح گڑھ والی سائیڈ تے، فتح گڑھ چوڑیاں۔ بھا جی، انڈیا فیر کدوں آ رہے او؟ بھا جی، میں بہت جلدی آ رہیا، سچی بہت جلدی آ رہیا۔ میں بھائی نوں کہنا، میں کہیا، "بھائی، انڈیا آؤ۔" مہینے ڈیڑھ 2 مہینے تک میں جا رہیا۔ بالکل، اچھا جی۔ تاں بھا جی، اوہ نا بس اک میرا بھرا مینوں لے کے جا رہیا۔ اچھا جی۔ تاں میں بہت ایکسائٹڈ آں اوتھے جان۔ چک کے ای لے کے، اوتھے چک لینا لوکاں نے، ویکھنا مینوں۔ ہاں، ایہہ گل۔ ویکھنا تسیں، اوتھے جنیاں میریاں ماواں اوتھے، میرے باپو، میرے بھرا۔ مینوں ایہہ دسدا ہوندا اے کہ سجاد بھائی دے انڈیا چ، پنجاب چ اینے فین نیں کہ جنے پاکستان چ تے ماشاءاللہ سارا پاکستان ای، پوری دنیا دے بلکہ ہونے تہاڈے۔ جتھے جتھے پنجابی سمجھی جاندی۔ ہاں جی، بالکل۔ تے بہت زیادہ فین نیں تہاڈے۔ کہندا جے آئے تے میں اوتھے وی اوہناں نوں ملاں گا۔ ایہہ چھٹی جا رہیا ہن۔ اچھا، تہاڈے سچی اسلام آباد رشتے دار ہیگے؟ اوہ کداں ہو سکدا؟ اوہ تاں بڑا خوبصورت شہر اے، اوتھے کداں؟ یار، واقعی اج مینوں پنڈی ہونے، پنڈی ہونے نیں۔ بھائی، میں اج بہت ودھیا تیار ہو کے نا 10 کو دفعہ پچھیا، میں صحیح لگ رہیا تے تسیں مٹی کر دتی ساری۔ نئیں، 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 مٹی نئیں کرتی۔ مطلب میں پچھ رہیا بئی اودھروں، اچھا، تعلق ہونا، ویسے دوست ہونے کوئی، رشتے دار نئیں ہو سکدے۔ میرے ماموں پولیس والے آ۔ ہیں؟ ماموں پولیس والے آ؟ فوت ہو گیا نئیں تے۔ ہاں، فوت ہو گئے نیں۔ نئیں تاں پھڑوا دینا ای۔ لے، مینوں ڈرا وی اس بندے دا رہیا جیہڑا فوت ہو گیا۔ اوئے، اور ایہہ نویں گل سنی۔ کہندا، میرے نال آرام نال گل کرنی، میرے ماموں پولیس والے آ۔ میں کہیا کتھے؟ کہندا اوہ فوت ہو گئے آ۔ اوہناں دا بیٹا وا۔ گل تاں سن، کہندا میرے ماموں پولیس والے آ، میرے نال آرام نال گل کرنی۔ میں کہیا کتھے؟ کہندا نئیں، فوت ہو گئے۔ تے مینوں اوہدا کاہدا ڈرا پائی جا رہیا؟ فوت خواب چ آؤندے آ چالان کرن۔ Death programme. تسیں وی تاں اوتھے جانا۔ گیم آف ڈیتھ ہو گئے تے اچھا، کیسا مامے دا اوہنوں ہیگا، ماما مر گیا، فیر وی لوکاں نوں دسی جا رہیا میرا ماما پولیس آ۔ سکا ای رعب پایا۔ سکا ای رعب پایا۔ سکا ای رعب پایا۔ بیٹے پولیس ای اوہناں دی یار۔ ویر جی، اٹھ کے جپھی پاؤ، جپھی پاؤ۔ آہ دوویں پنجاب اکٹھے ہوئے آ۔ آہ ساڈا چڑھدا تے لہندا۔ آہ چڑھدا ای آ تھوڑا جیہا وے۔ آہ چڑھ رہیا، آہ لہندا رہیا۔ کر لو جنا، اچھا کہندا نا، کر لو بھا جی، وچوں ونڈیاں پا لو، ٹوٹے پا دو، لا دو۔ لے اسیں نئیں ایداں علیحدہ ہونا۔ آہ لے، اسیں نئیں ہونا۔ ہو گیا جی۔ اوہ کی سی جیہڑا کہندا ابے نے ماڑا جیہا ای جھاڑیا وا؟ نئیں، ابے نے چنگا کٹیا، چنگا پھینٹا لایا ابے نے، تے باہر آ کے کی کہہ رہیا؟ مصیبت تاں مرداں تے پیندی۔ ابے نے کٹ کے باہر کڈھیا تے کہندا مصیبت تاں مرداں تے پیندی رہندی اے۔ فوٹو۔ سپیشل ابوظہبی ملن آیا۔ اچھا۔ حالانکہ یقین کرو، میری طبیعت بالکل بہت زیادہ ماشاءاللہ ٹھیک سی، اس دے باوجود میں تہانوں ملن آیا۔ بھا جی، میرے وی نا سویر دا مطلب انج سی کہ جیویں نا ایتھے سکون جیہا۔ اچھا۔ ہاں، تے میرا وی دل جیہڑا بالکل کر رہیا سی۔ تہانوں سکون اس واسطے سی کہ تسی مینوں ملنا سی۔ سارے شو چ نئیں بولیا بھائی، سارے شو چ نئیں بولیا، اکٹھیاں کری جا رہیا سی گلاں۔ میں کہیا اینڈ تے سارا لوازمات اینڈ تے پیش کریے نا۔ السلام علیکم بھا جی۔ وعلیکم السلام سر۔ کی حال چال؟ ٹھیک ٹھاک جی۔ کھانا کیسا لگا؟ بہترین، بہترین، بہترین۔ زبردست۔ نہیں، سچی۔ مجھے اب لگتا ہے آپ کا شیمپو بھی لینا پڑے گا، کیونکہ آپ نے بولا تھا کھانا اچھا نہ ہوا تو پیسے واپس۔ یس۔ تو اب اس بات پہ مجھے شیمپو بھی لینا پڑے گا۔ اچھا، پورا ہوا نا؟ ہاں نا۔ ہاں۔ اس کے بعد شیمپو سر۔ ہاں، نہیں نہیں، انشاءاللہ۔ سر، میں پتہ کیا ہے، مجھے کوئی بندہ 10 لاکھ روپیہ بھی دے نا پرمیشن کا، تو مجھے لگے نا کہ یہ نہیں صحیح، تو یار آپ کو کیا سزا ہے کہ بھئی اگلی بار آپ میری بات پہ یقین نہیں کریں گے۔ سمجھ رہے ہیں نا؟ میں حیران ہوتا ہوں یار، اتنے بڑے سٹار ہیں، 2-2 کروڑ روپیہ لے کے وہ یہ بھی نہیں دیکھتے آگے چیز کیا ہے، تو لوگ لے لیتے ہیں۔ تو تھوڑا سا بندے کو وہ کر لینا چاہیے، دیکھ لینا چاہیے۔ تو اس کھانے کی میں نے تعریف سنی ہے، 10-12 بندوں نے کہا ہے کہ بہت اچھا ہے۔ پھر میں نے ان سے کہا کہ آپ بے شک مجھے کم پیسے دے دیں، لیکن میں آؤں گا۔ ہم نے جب کھانا شروع کیا ہے تو بیگم نے میری بولا کہ کھانا بہت اچھا ہے، کھانا بہت اچھا ہے اس کا۔ جانی بھائی نے ٹھیک بولا ہے کہ اس کا کھانا بہت اچھا ہے۔ ہیں باجی؟ جی بالکل۔ صحیح دس۔ ایسا ہی ہے۔ ہے نا؟ ایسا ہی ہے، بہت اچھا تھا اور اسپیشلی ان کا باربیکیو بہت ویری نائس۔ ہاں، تے میرا کر کے آئے یا ویسے روٹی کھان آئے؟ نہیں، آپ کے لیے آئے ہیں ہم لوگ، ادروائز ہم لوگ ورکنگ ڈے تھا، آج آنے کا بالکل موڈ نہیں تھا۔ ہائے، ہائے۔ اتنے فارغ نہیں ہیں ہم لوگ، بہت کام ہے ہمارے۔ آج ہم لوگ اسپیشلی آپ سے ملنے کے لیے آئے ہیں۔ دونوں میں سے زیادہ میری ویڈیوز کون دیکھتا ہے؟ آپ تو کراچی سے ہیں؟ نہیں، میں حیدرآباد یا ایسا کچھ؟ میں ملتان سے ہوں۔ ملتان کے ساتھ علاقہ ہے خانیوال۔ خانیوال، ہاں۔ میں خانیوال سے ہوں۔ اچھا۔ اور لیکن فیملی میری اردو اسپیکنگ ہے۔ اوکے۔ وہ مائیگریٹڈ ہے انڈیا سے لکھنؤ کے ایریا۔ تو آپ کو پنجابی اتنا بولنا نہیں آتی؟ پنجابی وی آندی اے انہاں نوں بولنی۔ آندی بولنی؟ سکھی ہے بس تہاڈی ویڈیو۔ تسی کتھوں، پاکستان کتھوں؟ میں تو اسلام آباد سے ہوں۔ اسلام آباد سے؟ اسلام آباد سے ہوں۔ پنجابی میری اردو، انگلش، پنجابی مکس ہوتی ہے۔ کدوں دا ویکھنا شروع کیتا میرا شو؟ میں تہاڈا تے کنے دکھایا تے کس طرح نظر آیا پہلی واری؟ میں تہاڈا شو ویکھیا سی روڈ شو۔ بیسیکلی اسی اک شادی تے گئے سی تے شادی دے اندر سارے لوکی جیہڑے بزرگ سن، اوہ تہاڈا شو لا کے بیٹھے سی چینل 24۔ بزرگ؟ بزرگ، مطلب، ہاں، مطلب سیانے بندے۔ سیانے بندے۔ ہاں۔ تے میں وی سیانا سی، میں وی نال بہہ گیا۔ تے نہیں، تسی سیانے نہیں سی، تسی اوہناں چ رل کے سیانے ہو گئے۔ سیانے ہو گئے۔ تسی کہیا میں بہہ جاواں، میں وی سیانے سمجھیا جاؤں۔ تے اوہ شو اس ٹائم ویکھیا سی تہاڈا، بس اس توں بعد وی ویکھی جا رہے نیں، ویکھی جا رہے نیں، ویکھ ویکھ کے ایویں ہو گیا جیویں اسی تہاڈی کی لگدا تہانوں، کی فیلنگ ہوندی؟ مطلب باقی شوز وی کامیڈی چلدے نیں، اوہناں چ تے میرے شو چ کی ڈفرنس لگدا؟ ابھی جب آپ سے میں نیچے مل کے آیا ہوں، ہاں۔ ابھی آ کے میں نے اپنی وائف کو بولا، جب آپ مل کے گئے ہو، سلام کیا، میں کہا جانی بھائی کے بارے میں تو میں یہ بولتا تھا کہ وہ جینوئن آدمی ہے۔ جینوئن سے مراد یہ ہے کہ he is just like us، جیسے میں ہوں ویسے وہ ہے۔ وہ ایسے نہیں لگتا کہ آپ کسی سٹار سے مل رہے ہو، کسی سے، کسی انسان سے مل رہے ہیں، نہیں، ایسا نہیں۔ یہ ابھی بیٹھ کے میں اور میری بیوی بات کر رہے تھے، جب آپ سے مل کے آپ ادھر گئے ہو، میں کہا دیکھو یار، یہ بندہ دیکھو جینوئن ہے۔ اچھا، یعنی پروف ہو گیا آپ کو؟ تو ہم نے کہا، پہلے آپ یہ سوچتے تھے؟ پہلے لگتا تھا کہ ایک بندہ ایکٹنگ کر رہا ہے ٹی وی کے اوپر یا وہ سب اچھا، کہیں نہ کہیں تھوڑا ہے تھا، وہ تھا کہ لیکن مل کے کلیئر ہو گیا۔ مل کے کلیئر ہو گیا۔ جب آپ وہاں بیٹھے بات کریں، میں اور بیوی بات کریں، میں کہا دیکھا ہے تم نے، یہ بندہ کتنا جینوئن ہے، ہاں۔ یار یہ کتنا سادہ ہے، یہ اس میں کوئی شو آف نہیں ہے، اس میں کوئی دکھاوا نہیں ہے۔ اصل میں یہ جو آپ بات کہہ رہے ہیں نا، یہی وجہ ہے کہ ہر بندے کو لگتا ہے کہ یار ہمارا اپنا ہماری فیملی سے ایک بندہ ہے۔ اور ہماری گیدرنگ جیسے ہم دوستوں میں بیٹھے ہیں ویسے بیٹھے ہیں، ہر بندے کو لگتا ہے۔ ہزاروں گھر ایسے ہیں جس میں میں جانتا بھی نہیں ہوں، ملا بھی نہیں ہوں، بات بھی نہیں کی، لیکن وہاں پہ میرا ذکر ایسے ہوتا ہے کہ بیٹے کو ماں کہتی، "ماموں کا شو لگاؤ، چاچو کا شو لگاؤ، ماموں کا شو لگاؤ۔" ماموں تو میں پتہ نہیں کس کس کا ہوں دنیا میں۔ اب میری بیٹی ہے چھوٹی، اس نے فرسٹ ٹائم جو فیڈر پیا تھا نا، اس نے آپ کا شو دیکھ کے پیا تھا۔ اس نے؟ اس نے۔ اور اس کے بعد ایسی مجبوری بنی ہے شو دیکھنا کہ رات کو جو کھانا کھاتے ہیں، جب اس کے فیڈر کی باری آتی ہے، شو لگانا پڑتا ہے۔ اچھا، مطلب پہلا فیڈر اس نے میرا شو، یعنی اس کو گڑتی، ایک گڑتی ہوتی ہے نا سٹارٹ پہ۔ ہم اردو میں گٹی بولتے ہیں۔ گٹی، وہ اس کو میری ہے۔ اسی طرح ہی۔ لو جی ناظرین۔ 6 مہینے تک میں نے اس کو اپنا فیڈ کرایا ہے۔ ٹھیک ہے۔ لیکن میں بہت ٹرائی کیا، بہت ٹرائی کیا کہ یہ نا فیڈر سٹارٹ فیڈر سٹارٹ۔ کیونکہ نہیں ہوتا تھا۔ ہاں۔ تو اس نے کیا کیا کہ میں نے کارٹون لگاتی تھی، اس کو فیڈر پلاتی تھی۔ سارے میں نے اتنے ڈبے ویسٹ کیے جو نہیں پیتی تھی۔ نہیں پیتی تھی۔ ایک دفعہ یہ کہتے ہیں، چلیے، خود دیکھ رہے تھے تو انہوں نے لگایا شو اور انہوں نے اپنے گود میں رکھا اور فیڈر پلایا، سارا پی لیا۔ او ماشاءاللہ۔ سارا پی لیا۔ اور وہ پہلی ویڈیو بھی میرے پاس ہے، شو دیکھتے ہوئے، آپ کا شو دیکھتے ہوئے۔ بھی ہمارے پاس ہے کہ وہ جب 6 مہینے کی تھی۔ اور وہ دیکھا۔ چلو ایسے کرتے ہیں نا، اب اس کے ساتھ میں بناتا ہوں ویڈیو، اس کو اٹھاتا ہوں، جب یہ بڑی ہو جائے گی تو پھر آپ اس کو دکھائیے گا۔ یہ جو سوشل میڈیا نا، اس کا ایک بہت بڑا فائدہ یہ بھی ہے۔ دیکھیں، آپ نے اپنے پڑدادا کو دیکھا ہے؟ نہیں۔ ان کے باپ کو دیکھا ہے؟ نہیں۔ پڑنانی کو دیکھا ہے؟ نہیں۔ ان کی ماں کو دیکھا ہے؟ نہیں۔ ہمارے پوتے پڑپوتے ہمیں دیکھیں گے۔ یہ فائدہ ہے سوشل میڈیا کا۔ کس طرح لگتے تھے، مجھے پتہ ہی نہیں میرا پڑدادا کس طرح لگتا تھا، بولتا کس، آواز کس طرح تھی، لیکن خون کا رشتہ تو ہے نا ان کے ساتھ، میرا پڑدادا تھا۔ ہماری جو آگے تین چار نسلیں جائیں گی سر، وہ ہم اپنے پڑدادا کو دیکھ پائیں گے۔ آپ کو، مجھے، موبائل میں کہیں نہ کہیں کسی نہ کسی کے پاس ہوگا۔ ماشاءاللہ 1.5 سال کی ہو گئی ہے۔ 1.5 سال میں کوئی ایسا دن نہیں ہے جس کی ہم نے پکچر نہ رکھی۔ یس، ہاں، یہ بات۔ رات کو میں اور میری بیوی اس کو سلانے کے بعد سب سے پہلے اس کی بیٹھ کے پوری، وہ جب سے ہوئی ہے تب سے اب تک کی پکچر دیکھتے ہیں۔ ابھی دیکھیں، میری ماں مجھے کہتی ہے، جب تو چھوٹا تھا نا، تو تیرے بابا تجھے ایسے کھلاتے تھے، ایسے کھلاتے تھے۔ اب میں وہ امیجن نہیں کر سکتا کہ کیسے کھلاتے ہوں گے۔ یہ آپ ان کو دکھا سکتے ہیں کہ ایسے کھلاتے تھے۔ اب سوئے ہوئے پیار بھی کیا تو ہاں، یہ کیا ہے، یہ ایسے ایسے تھا۔ ہمارے پاس نہیں ہے۔ ہم وہ بلائنڈ ایک یقین کرتے ہیں کہ ہاں، ماں باپ ہیں، کرتے ہوں گے۔ تیرے باپ نے اتنے مجھ سے تجھے پالا، ایک بار تو وہاں سے گرنے لگا تھا، ایک بار تو ادھر گر گیا تھا، ایک بار تو کاٹی کر دی تھی، ایک بار تو نے سوسو کر دیا۔ اب یہ ہمارے پاس صرف اسکرپٹ ہے، لیکن ان کے پاس یہ ود پروف ہوگا۔ ٹھیک ہے نا؟ اور میں تو کہتا ہوں بچوں کی اس طرح کی جو ایکٹیویٹیز ہیں نا، جب وہ بیمار بھی ہو جائیں، کبھی کبھی دیکھیں، آج کل سر ماں باپ، بہت سے بچے ہیں، وہ نہیں قدر کرتے ماں باپ کی، وہ سمجھ نہیں پاتے کہ کیسے انہوں نے کیا تھا۔ تو میں اکثر کہتا ہوں کہ جب آپ بچے کو کوئی خدا نہ خواستہ ہاسپٹل میں ہے، کوئی انجیکشن ہے، اس کے لیے کچھ کر رہے ہیں، اس کو ریکارڈ کریں، اسے دکھائیں کہ بیٹا یہ دیکھ۔ میری جب بیٹی ہوئی تھی نا، تو میری پہلی پوسٹ تھی جب میں نے اپنی بیٹی ہاتھ میں اٹھائی تھی، ڈاکٹر نے مجھے کہا کہ آپ کی بیٹی ہے۔ میں لٹرلی اس کو لے کے میرا بی پی ڈاؤن ہو گیا اور میں نیچے بیٹھ گیا تھا۔ ہاں، ہاں۔ اور میری جو فرسٹ پوسٹ تھی، اور میں نے اپنی ماں کو کہا کہ آج مجھے اندازہ ہوا ہے کہ آپ مجھ سے کتنا پیار کرتے تھے، کیونکہ جب میں نے اپنی بیٹی ہاتھ میں اٹھائی، ہاتھ میں آئی، صحیح۔ آج مجھے پتا چلا ہے کہ آپ لوگ مجھ سے کتنا پیار صحیح بات ہے، بالکل صحیح بات ہے۔ ادھر آؤ، ادھر آؤ۔ نام کیا ہے اس کا؟ عنایا۔ عنایا۔ اچھا، تیری آواز وی ریکارڈ ہونی نا، فیر تینوں وڈی ہو کے سنیں گی توں، فیر وڈی ہو کے سنیں گی۔ کر، ایں کر، میں روا وی دینا تینوں۔ آ دیکھ، آ ناظرین دی آواز۔ یہ دیکھو، یہ دیکھو۔ یہ پکڑ لو، پکڑ لو، یہ لو، یہ لو۔ پکڑ لو، پکڑ لو، پکڑ لو، پکڑ لو، پکڑ لو۔ یہ دیکھ لیا؟ اب میں ادھر کر رہا نا۔ اوکے جی ناظرین، thank you, thank you. چاہ پیندے رہندے۔ بکواس بند تے بوتھی شریف ایدھر کر۔ بڈھا بیس مشن دے اتے اسیں تینوں امریکہ دا اغوا ہویا طیارہ لبھن واسطے بھیج رہے ہاں، جیہنوں اوسے پائلٹ نے اغوا کیتا سی، جیہنوں توں برفانی علاقے چوں پھڑیا سی۔ اسیں پتہ لوایا کہ طیارہ بیس سٹی دے وچ۔ کس کے تھرو آپ دے رہے ہیں؟ جیہنے ساڈا طیارہ اغوا کرایا، ایہدا نام ہے ناجی۔ بھائی، ایک منٹ آیا۔ لو جی ناظرین، مشہور زمانہ نظام بھائی۔ نظام بھائی، یہ بتائیں۔ جی۔ میں جہاں بھی آپ کو بلاتا ہوں، آپ کیوں آ جاتے ہیں فوراً، کیوں؟ آپ سے پیار ہے، محبت ہے۔ اتنا پیار ہے؟ ابھی میں 50 کلومیٹر پہ بھی کہتا ہوں، آپ بھاگ کے آ جاتے ہیں۔ بالکل، 50، 100، 150، کدھر بھی آپ جائیں، آپ حکم کریں، میں وہاں پہنچ جاتا ہوں۔ یار، یہ دیکھیں یار، یہ محبت ہے۔ اور یقین کریں، ایک بندہ ہوتا ہے نا، جب وہ آتا ہے تو وہ تھوڑا سا اپنا بتاتا ہے کہ بھئی میری تھوڑی سی، مجھے ملا جائے، میری تھوڑی سی وہ کی جائے عزت، مجھے تھوڑا سا بلائے۔ ایسا کچھ نہیں ریکوائرمنٹ ہے ان کی۔ بس یہ آنا انہوں نے، بس مجھے دیکھنا ہے کہ بھئی مجھے پتا چل گیا نظام بھائی آ گئے۔ بالکل۔ اس کے بعد نہیں مجھے بتانا کہ بھئی میں یہاں بیٹھا ہوں، کوئی تنگی نہیں، کوئی بار بار نہیں کہنا یا کسی کو۔ اچھا، پھر جب جانا ہے، دیکھنا ہے میں بزی ہوں، آرام سے میں کہنا، سلمان، وہ نظام بھائی یار وہ چلے گئے ہیں۔ لیکن آتے بھی ضرور، ابھی کل آئے ہیں ایک شو میں، کل آئے ہیں، آج پھر آئے ہیں۔ تو میں یہ پوچھنا تھا کہ چکر کیا ہے یہ؟ کیا؟ چکر، محبت، پیار، آپ کا بات میں کشش ہے جناب۔ اچھا۔ جی بالکل، آپ کو باتوں میں، آپ کے جملے، آپ کا بہت کشش ہے جناب۔ اچھا، یہ جو دو لوگ آپ کے ساتھ ہیں، یہ گھر میں بھی ملے تھے، یہ گوجرانوالے سے نا آپ؟ نہیں، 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 لاہور ہے۔ لاہور سے دونوں؟ جی۔ ہاں، ماشاءاللہ۔ اچھا، مجھے یہ بتائیں۔ جی۔ کہ آپ پنجابی تسیں بولدے او؟ کتھے بولدے؟ پنجابی نہیں آندی نا، نہیں سکھاندے نیں تے۔ اوہ کہندے نہیں۔ او بھائی، اوہناں نوں آؤندی ساری۔ نہیں۔ آؤندی آ۔ او یار، لیکن یار دیکھو نا، سانوں انگلش کنی کو آؤندی؟ 100% تے نہیں نا آؤندی۔ اسیں گل سمجھا لئی دی اے نا، کتھے آ رہے آں، کتھے جا رہے آں، آہ کنے دی چیز آ، آہ کنے دی آ، ایہہ آ کر لئی دا نا آپاں۔ اوہناں نوں 80% پنجابی آؤندی آ۔ کیہنے سکھائی؟ تسیں سکھائی آ؟ کداں سکھائی؟ مطلب کی کہندے تسیں؟ نہیں، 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 اوہ ذرا مینوں پنجابی ذرا آؤندا نا، ایہہ کی ہو گیا، افتخار ٹھاکر۔ ہیلو، ہن دیکھی جانا کیہدا کیہدا پتہ بھائی نوں۔ ناصر چنیوٹی، سخاوت ناز۔ ہیلو۔ فیصل رامے، سہیل احمد صاحب، بہت وڈا مطلب ہے کہ ڈاڈھا ہی فن ہے جی۔ بہت سندے نیں، بہت اوہناں دے شو ویکھدے نیں۔ بالکل۔ شو سہیل احمد صاحب۔ اوہ ساڈے، اوہ تے لیجنڈ نیں ساڈے پاکستان۔ مرشد، مرشد ہے جی۔ اچھا، تے ہن سمجھ آؤندی سارا ویکھ کے اوہناں دے ڈرامے، سٹیج ڈرامے؟ ہاں، بالکل، بالکل۔ جو سمجھ نہیں آندے، اوہنوں فون کرنا۔ ایہناں نوں پچھ لینے۔ آہو۔ اچھا، پچھ کے تے فیر کوئی یاد وی کر لینے کہ اچھا، ایس گل دا ایہہ مطلب آ۔ ہاں جی۔ ایداں ہی پنجابی ساری سکھ لئی۔ جی، اور باقی جو گانے شانے ہوندے اے جی، پنجابی گانا بس۔ نہیں، نہیں، اوہ جیہڑا میرے دل دے شیشے وچ سجنا پئی سجدی اے تصویر تیری، یا اوہ جیہڑا نصیب ساڈے لکھے رب نے۔ رب نے، ہائی واہ۔ کچی پینسل نال۔ کچی پینسل نال لکھے سدا رب۔ ہور کوئی نصیبو دا گانا جیہڑا بہت تسیں سندے ہو؟ اوہ تاں یاد تاں سی۔ نہیں، نہیں، یاد آ تہانوں، تسیں گڈی چ لائے ہوندے بہت۔ گڈی تاں چلاندے، صحیح گل ہے۔ دسو کوئی گانا نصیبو لال دا دسو، کوئی جیہڑا یاد آوے۔ کوئی ہے یاد؟ گانے شانے نہیں۔ اوہ یار کی کہندے نیں، وچ سن لیتے، مطلب جو نال ہوندے۔ تے سمجھ لگدی اے؟ آہو جی، سمجھ لگدی اے جی۔ اوہ اک بندہ کہندا اے، اوہ کون سی اے بندہ؟ کہتے بس جنا تسیں آندے نا پنجابی، ایس توں اوتھے نہ چلے۔ میں نے کہیا کیوں؟ کہندے تسیں ساڈے بیڑا غرق کرنا اے۔ آہو۔ نہ سکھو، آہو۔ نہیں چلو بس، نہیں کافی آ گیا جی۔ اچھا، جیہڑے تہاڈے باقی بھرا نیں، فیملی اے، جی۔ اولاد، بچے نیں، جی۔ اوہ نہیں کہندے کہ پاپا تسیں ایہہ کی، تسیں پنجابی بولدے او یا اردو بولتے؟ آج انہوں نے بھی کہا تھا، میں یہ دیکھ رہا تھا یہ ٹک ٹاک پہ، یہ جگتاں، یہ پنجابی۔ جی، سمجھ، ہاں جی۔ تو میں وہ ہے، ہاں، ہاں، ہنس رہا تھا۔ بیوی نے کہا، پاگل ہو گئے؟ عربی میں؟ نہ، عربی میں، ہاں۔ ہاں۔ میں نے کہا، پاگل؟ میں کہا، نہیں تو تم کیا ہے، 24 گھنٹہ آپ ہندی، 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 ہندی سن رہے ہو۔ پنجابی، اردو، ہندی۔ پنجابی، اردو۔ انہوں نے نہیں پتا کہ پنجابی، ہندی، یہ ہندی ہی کہندے، ہندی، ہندی، ہندی۔ اچھا، اوہ ہندی کہندے آ؟ ہاں جی، ہندی کہندے نیں جی۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ میں نے کہا، بس ٹھیک ہے۔ اچھا، تے بچے گھر، بھابی، سب عربی؟ سب عربی، انگلش۔ ایہہ عربی تے انگلش؟ عربی تے انگلش۔ جداں ایتھے دے لوکل لوک بولدے نیں، عربی تے انگلش۔ جی، جی، بالکل، بالکل، ہاں۔ بالکل۔ اچھا، تہانوں اچھا لگدا اے سکھ کے کہ یار مینوں اچھا لگدا اے؟ پنجابی بہت مینوں چنگا لگدا۔ یار، ویسے کڈی اچھی گل آ کہ ہور کوئی ایتھے مقامی ہووے نا، سانوں اوہدی زبان نہیں سمجھ آؤنی۔ ایہہ کسے نال وی بہہ سکدے نیں۔ عربی بیٹھا ہووے اوہناں بہہ جانا، پنجابی بیٹھا ہووے اوہناں بہہ جانا، ہندی بیٹھا ہووے اوہناں بہہ جانا۔ یعنی کڈی کھلی لائف ہو گئی اے نا، سارے ہی اپنے اپنے محبت چ سارے ہی ایہناں نے سمیٹ لئے نیں۔ جی، جی۔ کہ ایہہ نہیں، ایہہ محتاجگی نہیں گی کہ ایہہ وی مینوں سمجھ نہیں آ رہی۔ جی، بالکل۔ واہ، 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 کیا بات ہے۔ ایہہ تہانوں، اچھا، کوئی پاکستان چ یار دوست وی سی بہت کوئی؟ ہاں جی، پہلے میں اوہ بینک چ کم کردا سی نا۔ بینک چ؟ ہاں جی۔ ایتھے؟ ہاں، دبئی چ۔ اچھا۔ اوہ ماحول جیہڑا سی نا، پورا پنجابی، پٹھان، پاکستانی سی۔ اوتھے دا؟ ہاں جی۔ اچھا۔ تو بس ہے آرام، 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 ہولی ہولی۔ اچھا، نہیں، ویسے نا تہاڈی کچھ جیویں ہن میں نا، میں پاکستان چ پیدا ہویا۔ ہاں جی۔ مینوں گانے انڈین اچھے لگدے نیں پرانے۔ اور مینوں اچھا نہیں لگدا، پتہ نہیں۔ نہیں، نہیں، میں اپنا دس رہیا۔ ہاں جی، جی، جی۔ کوئی بندہ انڈیا چ پیدا ہویا، جی۔ اوہنوں آرٹسٹ ساڈے پاکستانی اچھے لگدے۔ بالکل صحیح گل ہے۔ کوئی بندہ پاکستان چ پیدا ہویا، اوہنوں مائیکل جیکسن بہت اچھا لگدا۔ بالکل صحیح گل ہے، ایسا ہی ہے جی، بالکل ایسا ہی۔ اوہ میڈونا بہت اچھی لگدی اوہنوں۔ جی، درست ہے۔ اچھا، ایہہ اس طرح ہی مینوں لگدا تسیں جیہڑی تہاڈی اک سوچ ہے نا، جی۔ اوہ تہاڈی ایدھر نوں کوئی تہانوں لگاؤ شروع توں ہی ہے پنجابیاں نال، جی۔ پاکستانیاں نال، انڈینز نال، جی، جی۔ پٹھان، یہ وہ۔ جی، جی، جی۔ اس لینگویج نال تہاڈا تھوڑا بہت اپنا ذہن ہوئے گا ایہناں نال محبت دا۔ جی، بالکل۔ نہیں تے ادروائز تسیں کدی وی نہ سکھدے۔ بالکل، ایہہ گل ہے۔ ہے نا؟ ہن جتنے باقی عربی ہیں یہاں پہ، مقامی ہیں، ان کا بھی روز واسطہ پڑتا ہے، پاکستانیوں سے بھی پڑتا ہے، بالکل، بالکل۔ انڈین سے بھی پڑتا ہے، جی، جی، بالکل۔ لیکن وہ اتنی حد تک رہتے ہیں بس۔ بس، آپ مطلب آگے تک گئے، آپ نے آگے تک محبت قائم کر لی۔ میری ساری آڈینس آپ کو جانتی ہے پاکستان کی، جی، جی، بالکل، بالکل۔ انڈیا، پنجاب کی، جی، جی۔ کہ بھئی نظام بھائی ہیں کوئی ادھر۔ آپ تو کمنٹ دیکھتے نہیں ہیں آپ کا یہ یوٹیوب میں۔ میں نہیں دیکھتا۔ میں تو دیکھتا ہوں نا۔ کہتے ہیں لوگ نیچے؟ جی، لوگ کہتے ہیں کہ یہ کون ہے، یہ نہیں، کہتے ہیں یہ عربی نہیں ہے، یہ اصل پاکستانی ہے، اصل بلوچی ہے، اصل سندھ سے ہے، بہت سارے لکھے ہوئے ہیں۔ یہ جان بوجھ کے کرا۔ جان بوجھ کے کرتا ہے۔ جب سٹارٹ پہ پہلی بار میں ملا تھا تو میں نے بھی یہی کہا تھا نا۔ جی، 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 بالکل۔ کہ یار، کس طرح ہو سکتا ہے ایک بندہ نیشنلٹی ہولڈر ہو یہاں کا، مقامی ہو اور اتنی اچھی۔ اچھا، میں ایہناں نوں پہلے شو چ گیا تے میں ایہناں نوں کہیا، ہذا پتہ نہیں کی، میں اپنی ولوں، تے کہندے، "او ماما، پنجابی چ گل کر۔" او بھائی، میں تے شارٹ ہو گیا۔ میں کہیا، ایہہ کی؟ اچھا، پھر یہ کہتے ہیں کہ میں نیشنل، میں کہا، نہیں، ہو نہیں سکتا۔ پھر انہوں نے کارڈ دکھایا، میں نے ایک بندے کو دکھایا، وہ کہتا، بھائی، واقعی۔ ابھی بھی ہوگا ان کے پاس۔ ہاں جی، ہے۔ دکھائیں ذرا، ہم اپنے ناظرین کو دکھائیں۔ وہ جو آپ لوگ کہتے ہیں نا، یہ ایسے ہے، یہ پاکستانی ہے، یہ اس طرح کر رہا ہے، بھائی جان، یہ دیکھیں، ٹھیک ہے جی، یہ دیکھیں، اگر لوگ جن کو یہ پتہ ہے نا، وہ بتائیں گے کہ یہ پاکستانی کو مل سکتا ہے کبھی، انڈین کو مل سکتا ہے، سندھی کو مل سکتا ہے؟ جی نہیں۔ اچھا، دوسرا، میں پھر نا ان کے گھر گیا ہوں، گھر جا کے یہ سبھی ان کے کزن بھائی وہ کھیل رہے تھے کچھ۔ تاش۔ تاش کھیل رہے تھے، ان کو میں نے دیکھا، وہ بھی سارے عربی بول رہے ہیں۔ ایہہ بھائی کلا ہی ہے وچ کوئی روح ادھر دی، کلے دی ادھر دی روح آ کوئی وچ۔ تو یہ ہے کہ نظام بھائی، بس میں یہی پوچھنا تھا کہ اتنی، اچھا، یہ دیکھیں، جو محبت ہوتی ہے نا نظام بھائی، جی۔ یہ نہ سرحدوں کی محتاج ہوتی ہے، جی۔ نہ یہ قوم کی، ذات پات کی، دھرم کی، یعنی جو مذہب کی، جی، جی، بالکل، بالکل۔ ان کی محتاج نہیں ہوتی۔ کہ تسی دیکھو، میں ایتھے جیہڑا آیا نا ہن ایرکی، جی۔ ایہہ یو ایس اے چوں انڈیا پنجاب دے دو میاں بیوی، میرے مطلب فیملی ممبر ہی نیں اوہ۔ جی۔ تے اوہ مینوں ملن آئے یو ایس اے چوں دبئی۔ میں پاکستان چوں آیا دبئی۔ صحیح ہے۔ تے اوہناں چوں اک وائف جیہڑی ہے اوہ سردار آ، ہاں جی۔ ہسبینڈ جیہڑا ہے اوہ ہندو آ۔ اچھا۔ ٹھیک ہے، اینا میرے نال پیار کردے نیں کہ امریکہ توں آ گئے نیں، آ کے تے جان لگیاں نا، اوہ میرے نال جپھی پا کے تے اوہدیاں اکھاں چ اتھرو سی جدوں کہندا میرا دل نہیں کر رہیا۔ ماشاءاللہ۔ ہن میں دیکھاں یار، ایہہ ہے وی ہندو آ، ہے وی پردیس دا وا، ایہہ کیہڑی چیز ہے جیہنے دیاں اکھاں چ اتھرو لیاندے؟ کیا ہے وہ، کیا چیز ایسی جس کی وجہ سے اس کی آنکھوں میں آنسو آئے؟ بالکل صحیح۔ بھائی جان، بس سکا بھائی 10 سال بعد آئے نا باہر سے، تو صرف جپھی پا کے، بھرا پا کے، مطلب ہمارے پاکستان میں بھائی آیا جی، یا پاکستان سے سگا بھائی جا رہا ہے، کبھی نہیں دیکھا، بس ایسے، اوکے بھیا، اپنا خیال رکھنا جی۔ لیکن وہ بندے کی آنکھوں میں آنسو آ گئے، وہ پتہ نہیں کس ذات پات کا ہے، کس دھرم کا ہے۔ محبت جو ہے نا سر، یہ بہت پاورفل چیز ہے، بہت پاورفل چیز۔ یہ لوگ بھی جب چلے جاتے ہیں، جب پاکستان چلے جاتے ہیں چھٹی۔ تسی شکر ادا کر یا اللہ۔ نہ، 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 ایسی گل نہیں ہے کہ جی، نہیں۔ اچھا، جان چھٹ گئی جی، ہاں۔ ہاں، نہیں، شکر ہے، میں سکون نال رہواں گا کچھ دن۔ نہیں، کہنے کا مطلب یہ ہے کہ جی، دل اوہناں نال گل ہوندی ہے۔ صحیح کہ نہیں؟ السلام علیکم جی، کیا حال؟ اوہ تسی اس توں کردے کہ میں پچھ لواں کتے آ تے نہیں رہے صبح۔ سویرے آ ہی نہ جان کتے بغیر دسیو۔ جانی صاحب، سب توں وڈی گل ہے، تہانوں پتہ اج کل ایہدے چ بولو، ایہدے چ۔ تہانوں پتہ اج کل جیہڑے حالات چل رہے نیں پاکستان دے، بڑے مندے چلدے پئے نیں، ہر بندہ دکھ چ، پریشانی چ ہیگا۔ سب توں وڈی گل ہے، تسی لوکاں نوں ہساندے رہندے او۔ ہاں۔ جدوں ویکھو تسی فنی ویڈیوز، کتھے جا رہے ہو، آ رہے ہو، لوکاں نوں دس رہے ہو، ایہہ ہو رہیا، اوہ ہو رہیا، سب کچھ۔ سب توں وڈی گل ہے، تسی لوکاں نوں ہساندے ہو، انٹرٹین کردے ہو تے لوکی خوش ہو جاندے نیں۔ بھاویں جنا مرضی دکھ ہووے، غم ہے، پریشانی ہے، تاں سب توں وڈی گل بس مینوں ایہہ بڑی تہاڈی چنگی لگدی۔ نہیں یار، پاکستان دا تے بڑا، مینوں پاکستان دے حالات دا بڑا دکھ آ کہ ہم اللہ خیر کرے۔ یہ ماشاءاللہ دبئی، میں کہتا ہوں، ابھی میں نے ایک سوچا ہے بات، میں نے سوچا ہے کہ میرے پاس ایک لڑکا ہے فرید، وہ عربی آتی ہے اس کو۔ صحیح۔ میں نے سوچا ہے میں جا کے نا، چھوٹے چھوٹے جو کلپس ہوتے ہیں نا، جی۔ اس کو میں عربی، اس سے ڈب کرواؤں عربی میں، اور میں آپ کو بھیجوں، آپ آگے اپنے جو عربی ہیں ان کو بھیجیں۔ جی، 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 بالکل صحیح ہے، بالکل۔ ٹھیک ہے نا؟ بالکل صحیح ہے۔ تو میں اپنی بات یہاں کے مقامیوں تک پہنچا سکوں۔ جی، بالکل صحیح بات ہے۔ کہ میں ایک اچھی، میں نے یہ دیکھا ہے، سب سے پہلے تو ہر بندے کا اپنا ملک سب سے پہلے ہوتا ہے۔ جی، بالکل۔ لیکن دوسروں کی بھی رسپیکٹ کرنی چاہیے۔ بالکل، بالکل۔ یہ نہیں ہونا چاہیے کہ ہمارا اچھا ہے، باقی نہیں اچھے۔ نہیں، ہمارا اچھا ہے، آپ کو حق ہے، آپ بولو کہ ہمارا ملک دنیا میں سب سے اچھا ہے، یہ آپ کا حق ہے۔ وہ آپ کا، جی۔ آپ کو محبت ہے، آپ نہیں بولیں گے تو پھر آپ اپنے ملک سے پیار نہیں کرتے۔ جو ملک اس وقت دنیا میں ڈوب چکا ہے نا، جو بہت غریب ہے، ان کے رہنے والے بھی یہی کہیں گے کہ ہمارا ملک دنیا کا سب سے اچھا ہے۔ بالکل۔ وہ کہنا بنتا ہے ان کا۔ ہم بھی پہلے یہ مٹی ایسے ہوتے ہیں نا، مٹی۔ ہاں، ہاں۔ میں کہتا ہوں کہ یار، پاکستان دنیا کا سب سے اچھا ملک ہے۔ انڈین کہے گا انڈیا سب سے اچھا ہے، دبئی والے کہیں گے جو یہاں کے، ہمارا اچھا ہے، ٹھیک ہے۔ اچھا، ابھی یہ نہیں ہے کہ یہاں پہ دبئی میں ایک بہت اچھا سیٹ اپ چل رہا ہے تو یہ کہیں گے، خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، اگر دبئی آج سے 50 سال پہلے جو دبئی تھا، تب بھی دبئی والے یہی کہتے تھے کہ بھائی، ہمارا دبئی سب سے اچھا ہے۔ یہ ہمارے والد صاحب کہتے ہیں۔ کہتے تھے، جب کچھ بھی نہیں تھا۔ ابھی بھی کہتے ہیں ہمارے والد صاحب۔ تو بات یہ ہے، میں نے یہ دیکھا ہے کہ دبئی کی جو گورنمنٹ ہے نا، کل میں نے ایک سوچا ہے کہ یار، یہ کہ جیسے باپ ہوتا ہے نا، ماں باپ یا باپ ہوتا ہے۔ ابھی میں دیکھتا ہوں لوگ سڑکوں پہ پھرتے ہیں، لوگوں کا چالان ہوتا ہے، لوگ تھوڑا سا قانون سے ہٹ کے چلتے ہیں، پکڑے جاتے ہیں۔ کوئی آپ زیادتی کرتے ہو، فوراً پکڑے جاتے ہو، آپ کو سزا ملتی ہے۔ میں نے دیکھا جو دبئی کے یہ یہاں کے ہیں نا، جی، لائر۔ لائر جو شیخ صاحب ہیں یہاں کے، جی، جی۔ ٹھیک ہے نا، اللہ ان کی زندگی کرے۔ آمین۔ میں نے دیکھا ہے یار، وہ مجھے نہیں جانتے، لیکن میری وہ حفاظت کر رہے ہیں۔ بالکل ایسا ہی ہے۔ میں آپ کو ایک بات بتاؤں، سنیں، مجھے وہ باپ کی طرح ٹریٹ کر رہے ہیں۔ انہیں نہیں پتا کون ہوں میں، یا ایک انہیں یہ بھی غرض نہیں ہے کہ یہ آپ کا رنگ بھی نہیں دیکھتے۔ کچھ نہیں دیکھتے۔ کچھ نہیں دیکھتے۔ وہ نہیں دیکھتے کہ، وہ نہیں دیکھیں گے یہ پاکستان کا ہے، یہ ہمارے کسی دشمن ملک کا ہے، یا ہماری اس ملک کے ساتھ نہیں بنتی، وہاں کا نہیں۔ جب آپ ان کی یہاں پہ آ گئے، سر، میں باپ کیوں کہہ رہا ہوں؟ باپ جو ہوتا ہے نا، وہ غلطی پہ ڈانٹتا بھی ہے، مارتا بھی ہے، انعام بھی دیتا ہے، پیار بھی کرتا ہے، رہنے کا، زندگی کا سلیقہ بھی سکھاتا ہے۔ سیم لائک جو یہاں کے ہمارے شیخ صاحب ہیں، یہ باپ کی طرح ہم سب کو ٹریٹ کرتے ہیں۔ میں نے یہ دیکھا ہے۔ کیوں باپ کی طرح؟ کیا کہ بیٹا، ادھر سے جانا، ادھر سے نہیں جانا، ادھر سے جاؤ گے مار پڑے گی۔ اور وہ باپ بھی، باپ کہتا ہے بیٹا، اوپر پتنگ نہیں اڑانی، دیواریں چھوٹی ہیں، اڑاؤ گے تو تھپڑ پڑیں گے، نہیں بھی گرو گے تو تھپڑ پڑیں گے۔ لائک یہ جو شیخ صاحب ہیں، یہ میں بار بار کہتا ہوں کہ یار، یہ باپ کی طرح ہیں ہمارے۔ وہ کہتے ہیں کہ ہاں، کھیلنا ہے ادھر کھیلو، کھانا ہے ادھر کھاؤ، کپڑے پہننے ہیں یہاں سے پہنو، لیکن یہ بندہ، اس کو تنگ نہیں کرنا، اس کو تنگ نہیں کرنا، اس کے ساتھ زیادتی نہیں کرنی۔ گزرنا ہے تمہاری لائف سیکیورٹی کے لیے، یہ روڈ ہے اور یہ زیبرا کراسنگ ہے، بیٹا، یہاں سے گزرنا ہے۔ کیوں یہاں سے گزرنا ہے بیٹا؟ کہ تمہاری زندگی ہمیں عزیز ہے، نہ کہ میں کوئی رول بناؤں، گزری جاؤ، مری جاؤ، مجھے کیا۔ لیکن میں کیونکہ باپ ہوں، باپ ہوتا ہے ملک کا بڑا۔ اچھا، جو گاڑیوں والے ہیں، ان کو کہا گیا ہے کہ چاہے تیرے پاس 1 ارب والی گاڑی ہے اور تیرے سامنے زیبرا کراسنگ پہ یا روڈ پہ ایک غریب آدمی جا رہا ہے، تو میں الٹا ٹانگ دوں گا اگر اس غریب آدمی کی تم نے رسپیکٹ نہ کی۔ یہ باپ کرتا ہے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے نا؟ وہ اس دبئی میں ہم لوگوں کے باپ کی طرح پال رہے ہیں ہمیں۔ میں نے یہ دیکھا ہے بھائی، ہاں، کچھ بہت سے لوگ ہیں پاکستان سے آتے ہیں جن کو عادت نہیں ہے کسی کے انڈر رہنے کی۔ وہ کہتے ہیں وہ جی دبئی کیا ہے جی، وہاں پہ، ابے کیا، کیوں کہ ان کو عادت ادھر کی پڑ گئی، جدھر سے منہ کیا ادھر سے نکل گئے۔ وہی کہہ رہا ہوں نا، ہاں، وہی کہہ رہا ہوں نا۔ اچھا، ہاں، یہ بات ہے۔ تو یہ ایک بات تھی۔ ابھی جس طرح میں نے یہ بات کی ہے نا، میں چاہ رہا تھا میں اس کو عربی میں ڈب کروں اور مقامی لوگوں تک جائے کہ یار، ایک پاکستان کا بندہ شیخ صاحب کے بارے میں کیا بات کر رہا ہے، اس نے کیا مثال دی۔ اس نے یہ نہیں کہا بہت اچھے وزیر اعظم ہیں، بہت اچھے، اس نے کہا لائک فادر۔ بالکل۔ اپنے ہر شہری کے لیے، چاہے وہ ہندو ہے، مسلم ہے، کوئی بھی ہے، ایک ہی نظر سے دیکھتے ہیں جیسے باپ اپنے سب بیٹوں کو دیکھتے ہیں۔ اور ہماری تربیت کر رہے ہیں، ہماری پرورش اچھی کر رہے ہیں، ہمیں جابز دے رہے ہیں، ہمیں رولز سمجھا رہے ہیں، ہمیں کھلاتے بھی ہیں، ہمارے لیے انٹرٹین بھی بنائی ہوئی ہے کہ بیٹا جاؤ ادھر آؤ، سمندر دیکھو، یہ دیکھو، وہ دیکھو، لیکن یہ نہیں کرنا، یہ تمہارے لیے خلا، کرو گے تو مار پڑے گی۔ یہ لائک ساری فیلنگز ایک بڑوں والی ہے۔ تو اللہ پاک ان کی زندگی کرے، اللہ پاک ان کو صحت دے، تندرستی دے۔ اور نظام بھائی، جی سر۔ آپ کا بہت شکریہ۔ My pleasure. اور ایک بات یہ ہے کہ آپ سے مجھے دو تین کام ہے۔ انشاءاللہ۔ کہتے ہیں جدوں کم پیندا نا، اودوں یار دا پتہ لگدا اے۔ اچھا جی۔ ہاں۔ ویسے تے یار پھری جاندے نیں۔ اچھا جی۔ 10 سال پھری جاؤ۔ جدوں کم کوئی پیندا نا، جدوں کوئی یار مشکل چ ہوندا، اودوں پتہ لگدا یار دا۔ چلو خیر ہے۔ ہن تاں کم پے گیا تیرے نال تھوڑی دیر دا۔ انشاءاللہ۔ وے میں جتھوں جتھوں کہنی آں، توں کیوں نہیں چھیڑدا؟ سمجھ آئی؟ سمجھ آئی؟ سمجھ آئی۔ ہاں، آ گئی، آ گئی۔ السلام علیکم جی ناظرین۔ اچھا، پتہ کیوں اج دا ایہہ ذرا ماحول بڑا ڈیسنٹ جیہا اے، بھنڈ پنا نہیں ایتھے کرنا، اچھیاں اچھیاں گلاں کرنیاں نیں۔ مینوں پتہ تسیں بور ہوندے او، لیکن بہت سارے لوک ایداں دیاں گلاں پسند وی کردے نیں۔ سر، کیا نام ہے آپ کا؟ عدیل فیاض۔ آپ کا؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ایہہ کیہڑا نام ہوندا جی؟ ایہہ کیہڑا نام ہوندا؟ الحمدللہ ٹھیک۔ سنا نہیں شاید۔ بھائی، نام کیا آپ کا؟ عبدالرحمن۔ عبدالرحمن۔ میں نے پوچھا آپ کا نام کیا، آپ نے کہا الحمدللہ رب العالمین۔ میں کھانا کھا لیا، میں نے کہا اس وجہ سے۔ اچھا، اچھا، زیادہ کھا لیا تسی؟ زیادہ کھا لیا۔ اوکے، کھانا کیسا تھا؟ ماشاءاللہ، بڑا زبردست۔ لو جی، میں نے کل کہا تھا کہ کھانا اگر اچھا نہ ہو، میں پیسے دوں گا۔ شکر اللہ کا، جس جس کو میں نے پوچھا ہے، سب نے کہا جی کھانا بہت اچھا تھا۔ آپ بھی یہاں پہ آئیں، ٹھیک ہے جی، رائل پارک وادی النہدہ 2، یہی ہے نا؟ اوکے، اچھا، آپ کیا کرتے ہیں؟ میں ویب ڈویلپر ہوں۔ ڈویلپر ہیں؟ Web site developer. Web site develop کرتے ہیں؟ اوئے واہ، یعنی ٹوٹل بناتے ہیں نئی؟ جی، بالکل۔ اے ٹو زی؟ اے ٹو زی۔ اور ابھی میں ایز اے میڈیا منیجر ہوں، میڈیا کمپنی میں۔ جس طرح کی مرضی آپ سے بنوا لیں، بڑی سے بڑی، کروڑ روپے والی بھاویں بنوا لیں۔ بنوا لیں۔ ہیں؟ بن جائے گی۔ اوکے، آپ کیا کرتے ہیں؟ میں سوشل میڈیا مارکیٹنگ کرتا ہوں۔ وہ کیا ہوتی ہے؟ ایڈز، گوگل ایڈ، جس سے آپ تنگ آئے ہوئے ہوتے ہیں۔ یوٹیوب چل رہا ہوتا ہے، ساتھ ہی ایڈ آ جاتا ہے۔ ہاں، ہاں۔ تو میں نے کہا، اسی وہی لائیے۔ تو آپ وہ کرتے ہیں؟ ہاں جی، ایڈز لگاتا ہوں۔ ایڈز لگاتے ہیں؟ جی۔ آپ ریلیٹڈ ہیں اس کمپنی کے ساتھ، کسی کے ساتھ؟ ہاں جی، اسی کمپنی کے ساتھ۔ اسی کے ساتھ؟ اچھا، اچھا۔ ایکسا میڈیا کے نام سے کمپنی۔ اچھا، اچھا، یعنی کسی نے بھی کوئی ایڈ دینی ہو، بالکل، تو جس مرضی ایریا میں دینی ہو، تو ادھر ہی جائے گی۔ جیسے لائک میری شیمپو پروڈکٹ ہے۔ جی، جی، میں یوز کر رہا ہوں آلریڈی۔ کر رہے ہیں؟ جی۔ کون سا، وہ بلیک والا، دوسرا؟ بلیک والا، براؤن والا؟ براؤن والا۔ ہاں، اوکے۔ براؤن والا۔ کتنی دیر ہو گئی یوز کرتے ہیں؟ تقریباً 2 ہفتے ہو گئے۔ کتنی بار نہائے ہیں 2 ہفتوں میں؟ ڈیلی۔ ڈیلی نہاتے ہیں؟ الحمدللہ۔ ابھی کچھ فرق پڑے گا، لیکن ابھی ایک 15 دن اور لگیں گے۔ ٹھیک ہے۔ پھر آپ جب بال دھوئیں گے نا، جی، جی۔ تو ریشو دیکھیے کتنی کم ہو جاتی بال گرنے کی۔ ابھی کم ہو گئی ہے پہلے سے۔ ہو گئی ہے؟ پہلے سے ابھی کم ہو گئی۔ میں آپ کو کہہ رہا ہوں نا، جی، جی۔ یہ ایک مہینے بعد بالکل 90% کم ہو جائے گی۔ جو 10% ہے نا، وہ اکثر یہ ہوتا ہے کہ کبھی کبھی بال خارش کرنے سے ٹوٹ جاتے ہیں، کیپ پہننے سے ٹوٹ جاتے ہیں، وہ ٹوٹ جاتے ہیں، وہ 10% میں۔ لیکن جو ویسے ہی ٹوٹتے ہیں نا، وہ آپ کی کم ہو جائے گی۔ آپ دیکھیے گا، جب سنک میں آپ سر دھوئیں گے نا کبھی، میں آپ کو بتاؤں، کبھی بھی آپ نے چیک کرنا ہو، سب سے پہلے آپ سنک میں سر دھوئیں۔ نہاتے تو نہیں پتہ چلتا کتنے گر رہے ہیں، سنک میں پتہ چلتا ہے۔ تو ایک مہینہ یوز کرنے کے بعد دوبارہ دیکھیے گا، ٹاویں ٹاویں وال رہ جان گے۔ You know ٹاویں ٹاویں؟ ٹاویں ٹاویں۔ یس۔ کتھے کتھے؟ ٹاویں ٹاویں سر۔ سر تے، سر تے ٹاویں ٹاویں رہ جان گے، باقی سارے اوہدے چ آ جان گے۔ چلو، پر بچے نوں خوش کرنا ہے، کوئی گل نہیں۔ تو ہاں، لائک جیسے میں کہندا کہ یار، شیمپو دی مشہوری ہے، جی۔ تے تسی اس طرح کرو کہ میری ایہہ یوٹیوب تے دبئی دے وچ، یو اے ای دے وچ، جیہدا وی ہووے، اوہ تھلیوں دا نوٹیفکیشن جاوے۔ ٹھیک ہے نا؟ اوہ میں ایتھے رجسٹر کران دی کوشش کر رہیا انشاءاللہ، کیونکہ اوہدے لئی رجسٹر ضروری ہے نا۔ بالکل ضروری ہے۔ تے اوہ رجسٹر کرا کے میں فیر تہاڈے نال رابطہ کراں گا۔ ضرور انشاءاللہ۔ تسی فیر اوہ نھیر پا دینا۔ نھیر پا جائے گا۔ ٹھیک ہے نا؟ پے گیا سمجھو۔ پے گیا نھیر۔ لو جی۔ اک تے نا میری ایہہ بڑی اچھی، مینوں اللہ میاں نا، میں جو سوچدا نا، اللہ پاک میرے رستے آپ ہی کھول دیندا۔ گل پتہ نہیں کنیاں دعاواں میرے نال، مینوں ایہہ نہیں سمجھ آؤندی۔ میں دبئی چ پرسوں صبح اٹھیا، میں سوچیا یار میں کار لینی۔ یقین کرو۔ مل گئی۔ سنو سہی، میں کہیا یار میں ذلیل ہو جانا، 80 درہم، 60 درہم۔ فیر دوسری گل ایہہ ہے کہ کھلوتے رہو، کس ٹائم رش ہوندا، ٹیکسی نہیں ہوندی۔ میں کہیا یا اللہ، کار لینی رات تک، اجے ہی لینی ہے، رات تک لینی، جو مرضی ہو جائے۔ لو جی، کتے نہیں میں گیا پچھن۔ میں ہوٹل چ بیٹھا، میرا اک خاور دوست آ، جی، جی۔ سلمان ارشد نال اکثر آؤندا اوہ، جی۔ بڑا اچھا آرٹسٹ آ۔ میں کہیا، "خاور، توں آیا نہیں فون تے؟" کہندا، "استاد جی، اک دوست آ تے اوہنے کتے گڈی ویچنے لائی آ تے اوہ اسی کتے بندہ آ رہیا دیکھن۔" میں کہیا، "کیہڑی گڈی؟" کہندا، "آہ گڈی۔" میں کہیا، "لے۔" لو جی، 1 گھنٹے دے وچ وچ میں اوہدے کول گیا، اگوں فین نکل آیا، گوجرانوالے دا منڈا سی محمد علی، اوہنے اینا پیار کیتا، اوہنے کہیا، "بھائی نا چابی، گڈی لے جاؤ۔" میں کہیا، "پیسے؟" کہندا، "پیسے ہون گے دے دینا، نہ ہون گے کوئی ٹینشن نہیں، گڈی لے جاؤ۔" سر، 1 گھنٹے چ گڈی لیا کے اسی باہر کھلوتے، میں دیکھاں، نالے میں اپر دیکھاں اللہ میاں ول۔ او یا اللہ، ہیں؟ تے ایہہ کوئی کرم نوازی ہے، ایہہ دعاواں نیں تہاڈیاں۔ تسی وی کوئی بولو، انٹرویو تسی دینا ہے، میں اکلا ہی بولی جانا۔ پھکا ہووے، مٹھا ہووے، ویکھی دا۔ ویکھنا پینا تہانوں۔ ویکھنا پینا، ویکھی دا۔ اوہ میرے، اوہ بیٹھے نیں، اوہ باجی بیٹھے نیں۔ جی، جی۔ کہندے اک میں شو سی تے پتہ نہیں اوہ چ مینوں کوئی گل اچھی نہیں لگی تے میں اپنے ہسبینڈ نوں کہیا کہ تسی ایہہ بند کر دیو۔ کہندے نہیں، واچ ٹائم میں پورا دینا جانی نوں، میں بھاویں سائیڈ تے رکھ دیواں۔ ہن تک دا بہترین پروگرام جیہڑا نا، تہاڈی سرجری والا سی۔ سرجری؟ جیہدے تہاڈی سرجری کرائی سی، اوہ فیصل۔ فیصل رامے نے؟ ہاں جی۔ اوہ جی چینج کرتا ہے؟ ہاں جی۔ اوہ سب توں بہترین شو ہے ہن تک دا۔ بھا جی، اوہ کوئی ایڈے اچھے آرٹسٹ نہیں ہیگے، تسی ایویں اوہناں نوں بھوئے چڑھایا وا۔ میں تے قسمے میرا دل کر رہیا میں چھٹی کراواں اوہناں دی۔ اوہ نہیں، نہیں، اوہناں توں بغیر نہیں چلنا تہاڈا۔ اوہ نہیں بھائین، اوہناں توں بغیر کیوں نہیں؟ اوہ کی ہے؟ ککھ وی نہیں ہیگے۔ ایہہ ہن وی اوہی چلا رہے نیں بہہ کے۔ کیوں جی؟ صحیح گل ہے۔ اچھا، فیصل فرید، دانش عباس، تہاڈے کول 1 لکھ روپیہ تسی انعام دینا ہووے۔ اچھا۔ فیصل فرید، دانش عباس تے املی، ٹھیک۔ یو سی۔ ٹھیک۔ لیکن آپشن ہے کہ اکو بندے نوں دینا۔ اچھا۔ کیہنوں دیو گے انعام؟ 1 لکھ روپیہ تہاڈے کول آ۔ پنجاں چوں کیہنوں دیو گے؟ یو سی نوں۔ یوسی نوں؟ آہو۔ اوہدی وی کی وجہ؟ بس انج ای۔ اچھا لگدا اوہ؟ آہو۔ ساریاں نالوں۔ تہاڈے کول اک کار ہووے نویں تے تسیں ایہناں پنجاں چوں گفٹ کرنی ہووے، اکو نوں کرنی، کیہنوں کرو گے؟ فیصل رامے۔ فیصل رامے نوں۔ منگدے رہندے نیں، گڈی دے دیو استاد جی، گڈی۔ نہیں، نہیں، اس توں نہیں، یعنی تہانوں نہیں، اچھا لگدا اوہ۔ اوہنوں دیو گے؟ اوہدے فیس ایکسپریشن تے ایکٹنگ ماشاءاللہ کمال دی اے۔ میں اپنا پتہ کیوں نہیں پایا وچ؟ کہ تسیں، میں اپنا وی وچ پا لیا تے تسیں کہہ تا نا جی فیصل نوں، تے مینوں ایویں شرمندگی ہوئی جانی۔ میں اس توں اپنے آپ نوں کڈھ لیا وچ۔ چنگا کیتا۔ ہاں، ٹھیک اے۔ مینوں پچھو ایہی سوال۔ ہن کیہنوں دیو گے گڈی؟ میرے کول گڈی ہووے؟ جی۔ میں سر دیاں گا دانش نوں۔ دانش نوں۔ کی وجہ اوہدی؟ ہیں؟ کی وجہ اوہدی؟ ویسے ای مینوں ترس آ جاندا اُتے، مطلب غریب آدمی اے۔ بولدا نہیں۔ گجر آ، مجھاں تے ہے نہیں، ہن گڈی تے ہووے، ہے نا؟ صحیح گل۔ اور دانش نوں میں بھلا کیوں دینی؟ کیوں دینی؟ کیونکہ مینوں پتہ اوہدے کول فیصل نے کھوہ لینی۔ تے ڈائریکٹ فیصل نوں کاہتوں دینی؟ ہاں۔ دانش تے وی احسان ہو جائے گا، فیصل نوں وی گڈی مل جائے گی۔ ایہہ گل آ۔ لو جی ناظرین، میں تہانوں دکھاواں ہوٹل ریسٹورنٹ دا، تہانوں سارا مینیو چیک کراؤنا۔ کیسے ہیں آپ؟ کیسے ہیں آپ؟ ٹھیک ٹھاک ہے؟ کراچی سے ہیں آپ؟ جی، میں ایبٹ آباد سے ہوں۔ ایبٹ آباد سے۔ اردو اسپیکنگ ہے؟ بالکل اردو۔ اوکے سر۔ جی سر۔ سر، یہ بتائیں کہ یہ جب شو میں نے دو تین لوگوں کو بتایا نا کہ میں اس ریسٹورنٹ میں جا رہا ہوں، بالکل ایسے۔ یہ رائل پاک وادی۔ پاک وادی میں۔ جی، جی۔ تو ایک بات مجھے دو تین بندوں نے سیم کہی ہے، ٹھیک ہے، کہ یار وہاں کا کھانا بہت مزیدار ہے۔ بالکل سر جی، ہمارے پاس یہاں پہ دیسی سٹائل کا کھانا ہے، جس میں کری آئٹمز بھی ہیں، گرل آئٹمز بھی ہیں، جو پشاور، کراچی، لاہور کے جو لوگ پسند کرتے ہیں۔ اچھا، میں یہ، اچھا، یہ نہیں ہے، بات یہ ہے ٹیسٹ کی۔ ٹیسٹ جو ہے نا، وہ تعریف کی ہے۔ تو ہم اپنے آڈینس کو سارا یہ ایک ایک دکھائیں گے کہ کیا کیا چیز ہے۔ آؤ جی ناظرین۔ سیزر سیلڈ ہے ہمارے پاس، اس کے بعد مکرونی سیلڈ ہے۔ اچار ہے؟ یہ پکل ہے مکس، شان کا اچار۔ شان کا؟ آہو جی۔ ایہہ تبولے آ گیا، کچمر سیلڈ ہے۔ جیتے ہیں شان سے۔ جانی صاحب، ریشو ساتھ سٹارٹ کرو۔ ایہہ ساڈے فرائیڈ پراؤن نیں سپیشل، بٹر فرائی۔ اوکے۔ Fried prawn. Okay. یہ جی؟ اوہدے بعد فرائیڈ فش۔ کیا؟ Fried fish. Fried fish. فش ہے جی، اوکے۔ بالکل۔ اوہدے بعد جی، ایہہ ساڈا آ گیا چکن سموسہ، آلو دا سموسہ۔ اوکے۔ ایہہ چکن نگٹس تے سپرنگ رول وی آ گئے۔ اچھا۔ ایہہ لو جی گرم گرم۔ ایہہ تسی کھاؤ گے تاں تہانوں جیہڑا نا۔ ایہہ چکن نگٹس۔ چکن نگٹس آ گئے۔ اوہدے بعد چکن ملائی بوٹی ہے ساڈی فیورٹ، بالکل مائلڈ سپائسی ہوندی ہے۔ اوکے۔ بچے وی کھا سکدے نیں، بوڑھے وی۔ اوکے۔ ایہہ چکن اچاری، تھوڑا دیسی سٹائل۔ کباب؟ چکن اچاری بوٹی ہے۔ بوٹی۔ چکن اچاری بوٹی۔ اوکے۔ اوہدے بعد فش ٹکا فریش لا رہے آں۔ اوہدے بعد ریشمی کباب ہے، چکن ریشمی کباب۔ اوکے۔ مٹن سیخ کباب، باقی فریش فریش ہور وی آ رہیا۔ مٹن دے کباب نیں۔ ایہہ ساڈا جیہڑا ہے سپیشل۔ سبحان اللہ۔ چکن نگٹس۔ سچی ہوئی۔ تے ایہہ افغانی پلاؤ ہے ساڈا جیہڑا۔ اوکے، مٹن؟ پٹھاناں دا جیہڑا فیورٹ ہے۔ مٹن، مٹن۔ بالکل، مٹن افغانی پلاؤ۔ ایہہ چکن۔ ایہہ چکن بریانی ہے، جیہڑے ساڈے کراچی والے بھرا لائک کردے نیں، بالکل تہانوں بہترین۔ Okay, okay. Lahori چنے، کڑھی پکوڑا۔ ایہہ لاہوری چنے۔ لاہوری چنے وچ دبا کے تسی تھوڑا لیو پلیٹ تے، تہانوں جو ہے ٹیسٹ انشاءاللہ۔ بس میں بعد چ فیر کھانا وی ہے نا۔ نہیں، نہیں، بالکل جی، بالکل۔ ہاں۔ آہو۔ ہاں، لاہوری چنے۔ اچھا، مٹن قیمہ۔ مٹن قیمہ، آلو تے مٹر دے نال۔ آلو، مٹر، قیمہ۔ آہو، مٹن وچ۔ مٹن چ۔ آہو۔ ہاں۔ آلو، مٹن، مٹر، قیمہ۔ آلو، مٹن، مٹر، قیمہ۔ آہو۔ یس۔ ایہہ بٹر چکن ساڈی۔ آلو، مٹن، مٹر۔ قیمہ۔ آہو۔ بٹر کڑاہی۔ بٹر کڑاہی۔ بٹر چکن جیہڑی۔ چکن، چکن، اوکے۔ آہو، بٹر چکن۔ اوکے، سادہ کھا کے دے، چنے کھا کے دے بس۔ چکن حلیم۔ چکن حلیم، واہ واہ۔ آلو زیرہ۔ آلو زیرہ۔ آلو؟ آلو زیرہ۔ اچھا، اوہ جیہڑی ہوندی آ، ہاں، اک بھجیا ہوندی اے، آلو زیرہ اے۔ ایہہ آلو زیرہ، ہاں جی۔ ہیں؟ بس جی، ساڈی کوشش اے کہ چنگی چیزاں سن۔ White rice? آہو، ایہہ دال تڑکا اے، یلو دال تڑکا۔ ایہدے اُپر پا کے؟ آہو۔ دال چاول؟ بالکل، دال چاول جیہڑے لوک پسند کردے نیں۔ اوکے، اوکے، اوکے۔ اچھا جی۔ اوہدے بعد ساڈی پالک اے۔ بھائی نا چنے وی نہیں ملدے۔ ایہہ چنے ٹیسٹ۔ پالک تے مکس ویجیٹیبل۔ اوکے جی۔ اچھا، ایہہ اوہ جیہڑی پنیر؟ ایہہ پالک پنیر۔ پنیر۔ آہو۔ Okay, okay. اوہدے بعد بٹر نان اے تے پلین نان۔ اوکے۔ گرم گرم جیہڑے ساڈے نان جیہڑے ہوندے نیں۔ اچھا، ایہہ دسو، اکثر لوگ ویجیٹیرین آندے نیں، بالکل۔ ان کے لیے کیا ہے آپ کے پاس؟ ویجیٹیرین میں ہمارے پاس گرل میں پنیر ٹکا ہے، دیسی کباب ہے، اس کے بعد ٹیسٹ ان کا بھی اوکے ہوتا ہے؟ اکثر یہ ہوتا ہے کہ جو چیزیں چکن میں یا مٹن میں، فش میں پکتی ہیں نا، وہ آٹومیٹکلی مزیدار بن جاتی ہیں۔ لیکن جو اصل کاریگری ہوتی ہے نا کہ اس میں لائک صرف پالک ہے، بالکل، اور وہ مزیدار بنے، اس میں چکن بھی نہیں ہے، کچھ بھی نہیں ہے۔ ہماری کوشش یہ ہے جو ویج آپشن جو ہم دے رہے ہیں، وہ ویج ان کے لیے الگ پتیلے ہم نے رکھے ہوئے ہیں، الگ کڑھائی ہیں، پالک پنیر ہو گیا، ویجیٹیبل ہے، دال، تو ان کا الگ ہم کرتے ہیں۔ وہ کدھر رکھا آپ نے؟ وہ کچن میں الگ سیپریٹ ان کے لیے وہ کیا ہوا ہے، ویج آپشن ہم نے الگ وہ کیا ہوا ہے، مکس ویجیٹیبل ہے، پالک پنیر ہے، دال ہے، آلو زیرہ ہے، یہ ہمارا آپشن ان کے لیے وہ لے جی، جو ویج ہیں بھائی بہن لوگ، وہ بھی آئیں، ان کے لیے بھی پورا انتظام ہے۔ اور اب تک جو سچی بات ہے نا، صاف، مجھے ان کا کوئی ڈر خوف نہیں ہے۔ اگر نہ اچھا ہوتا، میں سیدھا بتا دینا۔ بالکل، بالکل۔ کیونکہ یہ دبئی ہے، مینوں کچھ بھی نہیں کہہ سکدے۔ وہ پاکستان تو پھر بھی کچھ نہیں کہندے۔ ہاں، کچھ بھی نہیں کہندے۔ چنے واقعی مزیدار ہیں۔ ابھی تک جو ہم نے کھایا ہے، وہ بہت مزیدار ہے۔ کیوں جی؟ چنے ہم نے اس دن ادھر سے کھائے تھے، یاد ہے؟ ہاں جی۔ وہ چنے دیکھے سی؟ پاکستانی ریسٹورنٹ جیہڑا سی۔ یس، لیکن یہ چنے یہ فیل دے رہے ہیں کہ پاکستانی چنے۔ یا مطلب جو دیسی ہمارے ایشین کے اچھے چنے ہوتے ہیں۔ اچھا جی، ادھر کیا ہے؟ یہ سب رس گلے ہیں ہمارے۔ یہاں پہ وائٹ رس گلا کہیں بوفے میں آپ کو نہیں ملے گا۔ یہ وائٹ رس گلا ہم نے یہاں پر جو ہے بوفے میں ایڈ کیے ہوئے ہیں۔ کہاں پہ نہیں ملے گا یہ؟ یا اور کہیں بوفے میں پراپر آپ کو یہاں یہ نہیں ملے گا۔ نہیں ملے گا۔ اور یہ گلاب جامن ہے، یہ تو آپ کو کہیں بھی ملے گا۔ ہاں، اوکے۔ مگر یہ ہمارے ہوم میڈ ہے، اسپیشل ہم خود۔ یہ جلیبی بھائی؟ جلیبی ہم خود بناتے ہیں، ہماری ہوم میڈ ہے۔ اس کے بعد شاہی ٹکڑے ہیں۔ شاہی ٹکڑے؟ شاہی ٹکڑے۔ وہ جو شاہی ٹکڑوں پہ پلتا ہے بندہ۔ بالکل، بالکل، بس یہی سمجھ لیں کہ یہ وہی ہے۔ ہاں، وہ کہتے ہیں نا، شاہی ٹکڑوں پہ پل رہا ہے۔ اچھا، وہ یہ ہے؟ یہ وہ ہے۔ آہ سی اوہ۔ آہو۔ جیہڑا 100 سال توں مشہور نہیں، 500 سال توں، یہ ہمارے شاہی ٹکڑوں پہ پل رہا ہے۔ اوہ آئی۔ اوہ دبئی نیں پئے۔ اوہ دبئی پئے نیں، اوہ تے ایہناں دے ہتھے لگ گئے کتے۔ ہن ایتھے وی کئی پل رہے نیں آ کے شاہی ٹکڑیاں تے۔ توں پلنا تھوڑا جیہا۔ میں بھی کہاں گا تہانوں۔ ہم بھی تھوڑا پلنا چاہیں گے شاہی۔ بالکل۔ نہیں، نہیں، ایک شاہی ٹکڑے پہ ذرا پال دیں ہمیں تھوڑا۔ ہمیں پال دیں تھوڑا سا ایک شاہی ٹکڑا۔ اور ساتھ میں چمچ دیں۔ چمچ دو بھائی۔ ناظرین، ہم آج تک شاہی ٹکڑوں پہ پل رہے ہیں۔ یہ بات بالکل، اوہ ہو ہو، کیا کہنے۔ بس، بس۔ یہ بات بالکل سچ ہے۔ لے بھئی فیصل رامے مغل۔ اتے ربڑی، ڈبل۔ ہن مینوں سمجھ آئی اے، لوکی اینی اینی دیر شاہی ٹکڑیاں تے کیوں پلدے سی۔ ایس توں پلدے سی، ایس توں۔ پلنا نا، ہن دل کردا نا پلن نوں؟ دل کردا نا کہ بادشاہواں دے پیراں چ بیٹھا رہیے کہ سرکار، سانوں ٹکڑے پائی جاؤ۔ ٹکڑے دے دے۔ سانوں اپنے ٹکڑیاں تے رکھو بس۔ ہیں؟ تے باقی اوہدے بعد بادامی کھیر ہے ساڈی، فروٹ کسٹرڈ ہے ساڈی، جیلی بچیاں واسطے تے انشاءاللہ ہور وی ملنی ہے۔ آ جاؤ جی۔ اچھا جی، سر، آپ کا نام کیا ہے؟ ظفیر احمد۔ ظفیر احمد۔ ظفیر احمد۔ جی، جی۔ اچھا، آپ ادھر سے ہیں؟ ایبٹ آباد۔ ایبٹ آباد سے۔ جی۔ کب سے ہیں آپ یہاں پہ؟ مجھے آلموسٹ 14 سال ہو گئے۔ ہوٹل فیلڈ میں؟ جی، ریسٹورنٹ فیلڈ میں۔ اس سے پہلے جو میں پاکستانی ریسٹورنٹ میں تھا، یہاں دبئی میں۔ لو جی ناظرین، یہ کیا نام ہے؟ ظفیر احمد۔ ظفیر بھائی، آپ یہیں پہ ہوتے ہیں ڈیلی؟ جی، جی، یہیں پہ۔ جب آپ یہاں پہ اس ویڈیو کے دیکھنے کے بعد آئیں تو آپ نے ظفیر بھائی کو ڈھونڈنا ہے، ان کا پوچھنا ہے اور ان سے اسپیشل کہنا ہے کہ جی ہم نے سجاد جانی بھائی کی ویڈیو میں دیکھا تھا تو اس لیے آئے ہیں۔ بالکل۔ تو یہ آپ سے پھر خاص محبت کریں گے۔ بالکل، ضرور۔ جو آ کے یہ کہیں، اس ویڈیو کا حوالہ دیں اور آپ کا نام بھی انہیں یاد ہو۔ بالکل، ظفیر بھائی۔ ظفیر بھائی، تو پھر آپ نے ان سے خاص محبت۔ ضرور، انشاءاللہ، بالکل خاص محبت۔ ٹھیک ہے سر؟ بالکل جی، بالکل۔ لو جی ناظرین، بہت شکریہ سر، thank you. انشاءاللہ تعالیٰ فیر میں آیا تے کھانے واسطے میں ضرور آواں گا۔ آؤ جی۔ جے ایہناں نے کجھ چھڈیا وچ تے۔ نہیں، ایہناں نوں نال بٹھا کے کھا۔ اللہ، ایہناں دے نال میں کھانا ای نہیں۔ نہیں، تسی وی کھا لو گے۔ او بھا جی، ایہناں دے نال بہہ کے جیہنے کھانا نا، اوہنے نال رگڑے جانا کہ جی ایہناں چاراں نے کھادا۔ تے اوہ وچارے نے تے برکی لائی ہونی مسیں۔ اوہ تے پھس گیا نا نال۔ ہن ایس بندے نال بہہ کے جے میں روٹی کھاواں، لوکاں نے کہنا ایہناں دوواں نے کھادی جی۔ ایہہ نہیں پتا کہ 90% ایہنے کھادی، 10% میں کھادی۔ آہ، تناں نے۔ اوئے ہوئے ہوئے۔ اودھر ویکھ لو، تسی وی بٹ او؟ پٹھان او؟ میں بھا جی، میں چیک کر کے تر چلے، میں تہاڈے واسطے آیا۔ چلو جی بھا جی، اللہ پاک تہاڈے کم چ برکت کداں پاؤنی، اوہنے آپ ای کھائی جاندے آ۔ تھوڑا جیہا گاہکاں تے وی ڈیپینڈ کر لئی دا وا۔ مطلب ساری ذمہ داری آپ نہیں چک لئی دی روٹی مکاؤن دی۔ آہو، اوہی کہہ رہے نا۔ ماشاءاللہ کھانا ای اینا چنگا ہوندا کہ نہیں ہتھ رکدا نا۔ ایہہ اوہی حساب آ، میں لا لیا ایہناں دا حساب۔ استاد جی، تسیں کھا لیا؟ ہالے اس توں بعد تسیں کھانا۔ ایہہ 6:30 وجے ہوٹل کھولدے آ، 6:30 وجے ہوٹل کھولدے آ تے 6:45 تے باہر لا دیندے آ ریسٹورنٹ کلوز۔ آپے ای کھا جاندے آ۔ تھلے کوئی بندہ آہندا، "یار کھانا ہیگا؟" میں دیکھدا جی اک ادھے بندے دا پیا ہویا تے، نہیں تے بٹ صاحب بیٹھے آ، ویٹ کرو، جے بچیا تے تہانوں دیاں گے۔ لو جی سر، thank you, بہت شکریہ سر۔ اللہ پاک ترقی دیوے، اللہ پاک بہت کامیابی دیوے اور برکت دیوے۔ اور ماشاءاللہ بڑا اچھا لگا۔ خاص طور تے ہن میں کھانا کھانا، ہالے میں نہیں کھادا۔ بالکل جی، کھاؤ۔ ہن میں کھانا کھانا تے فیر میں جدوں آیا کراں گا نا، انشاءاللہ تعالیٰ میں کھانا ایتھوں، تسیں وی لازمی آؤنا، لازمی آ کے اک واری ٹرائی کرنا۔ یار گل ایہہ اے، میرا کم آ تہانوں اک واری ایتھے بلاؤنا، سیکنڈ ٹائم ایہناں دے کھانے نے تہانوں بلاؤنا۔ اگر اوہدے چ گل بات ہوئی، ایہناں the respect, ایہناں دی گل بات، کھانا اچھا ہویا، سروسز اچھی ہوئیاں، تے دوجی واری تسیں آپ ای آؤنا۔ اک واری میرے کہن تے آ جاؤ، دوجی واری بھاویں ایہناں چ ہمت ہوئے گی، تہانوں آپ ای بلا لین گے۔ سدھی گل آ، پنجابی جیہنوں کہندے نا۔ جیویں خان صاحب نصرت دے جیہڑے والد صاحب قوالی کردے سی نا جدوں، اوہ عوام نوں کہندے ہوندے سی کہ سانوں کسے نے پیسہ نہیں دینا، کسے نے کوئی سانوں پیسہ نہیں دینا، ساڈے چ ہمت ہوئے گی، اسیں آپ ای کڈھا لاں گے۔ تے اوہ گل آ، پہلی واری تسیں آؤنا، دوجی واری ایتھے دا کھانا تہانوں آپ ای بلا لے گا۔ ٹھیک اے جی، اپنا بہت خیال رکھنا، انشاءاللہ فیر تہاڈے نال ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔